ماں نے سارے پنڈاں تے ایہہ پابندی لا دتی کہ کوئی وی میرے پتر نوں میرے پرکھاں دے ویر بارے نہ دسے۔ میرا پیو مارتا، میرا سوہرا مارتا، میرے سر دا تاج مارتا تے مینوں لاش نہیں دتی۔ میں جھوٹھی ڈھیری بنائی اے، میرا پت نوں کوئی نہ دسے کہ ایتھے ایہدا پیو دفن نہیں، اوہ تے لاہور میانی صاحب دفن اے، باغیاں دے قبرستان دے وچ جیہڑا مغلاں نے بنایا سی۔ عالی جاہ، وقت گزردا گیا، لوکاں نے دلے بھٹی نوں نہ دسیا کہ توں کون ایں۔ سارے اوہدے نال ہسدے کھیڈدے رہے۔ ہسدا کھیڈدا دلہ جوان ہویا۔ کوئی ویکھدا پرانا بندہ تے بڈھڑی مائی تے آکھدے، توں اپنے دادے ساندل ورگا ایں۔ اس پچھنا، ساندل کون سی؟ اگوں لوکاں نے ابا تبا کر کے گل بدل دینی۔ عالی جاہ، میں دساں کہ دلہ جوان ہویا تے راگ بھیرویں رچ گیا۔ پنجاب دی اراضی، ساڈے ولیاں نے چھوٹے چھوٹے ٹکڑیاں دے وچ ونڈی۔ کتے دوآبہ اے، کتے ماجھا اے، کتے اٹھاڑ اے تے کتے اتار اے۔ عالی جاہ، میں دوآبے دے وچ لے چلیاں، کیونکہ دریا راوی تے دریا چناں دا جیہڑا وچلا حصہ اے، ایہنوں دوآبہ آکھدے نیں۔ ایہنوں دو آب لگدے نیں۔ عالی جاہ، ایتھوں دیاں کھیڈاں پورے دیس پنجاب دیاں کھیڈاں مشہور ہوئیاں۔ اوہ کھیڈاں کی سن؟ خان صاحب، سر ودھا لو۔ تسی جیہڑا رکھیا، میں اوتھوں ہی آ گیا، کوئی گل نہیں۔ کھیڈیے نی، کھیڈیے نی، لکن میٹی کھیڈیے۔ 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 نی نا، نی نا، نی نا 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 نا۔ کھیڈیے نی، کھیڈیے نی، باندر کلا کھیڈیے۔ کھیڈیے نی، کھیڈیے نی، باندر کلا کھیڈیے۔ نی نا، نی نا، نی نا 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 نا۔ کھیڈیے نی کھیڈیے، سٹاپو کھڈو کھیڈیے۔ کھیڈیے نی کھیڈیے، سٹاپو کھڈو کھیڈیے۔ نی نا، نی نا، نی نا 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 نا۔ کھیڈیے نی کھیڈیے، نی کھیڈیے، نی کھیڈیے، نی یسو پنجو کھیڈیے۔ نی ہاں، نی ہاں، نی ہاں، یسو نی۔ میں ہار نی، میں کبوتر نی۔ نی یسو، نی پنجو، نی ہار، نی کبوتر۔ پک گئی، پک گئی، ہائے میں پک گئی، پک گئی، پک گئی نی۔ پک گئی، پک گئی، ہائے میں پک گئی، پک گئی، پک گئی نی۔ عالی جاہ، ایہہ بچے جیہڑے کم کر رہے نیں، ایہہ ساڈے شاکر علی میوزیم لاہور دے بچے نیں۔ اور ایہہ دھیاں رانیاں، جے تہانوں ایہدے چ پنجاب نظر آ رہیا تے تھوڑی جیہی تاڑی مارو، ایہناں دا حوصلہ ہوئے گا کہ ساڈے دیس پنجاب دی دوآبے دی مشہور اے کہ جیہڑی پگ گئی اے نا، اوہ ایویں نہیں پگی۔ توں روندی ماری نی، تینوں پوے بیماری نی۔ توں روندی ماری نی، تینوں پوے بیماری نی۔ توں روندی ماری نی، تینوں پوے بیماری نی۔ میں روندی نہیں ماری، تہاڈی قسمت ہے ماڑی۔ میں روندی نہیں ماری، تہاڈی قسمت ہے ماڑی۔ نی سچا وا، نی جھوٹا تھا، نی سچا وا، نی جھوٹا تھا، نی سچا دادا، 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 دادا۔ میں سر آپ رکھ لاں۔ آہو، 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 ہے، ہے، آہو، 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 ہے، ہے، آہو، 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 بلے، بلے، کوٹھی، کوٹھی، کوٹھی۔ او جوڑ پے گیا، جوڑ پے گیا۔ ماجھے دا ماکھا تے دوآبے دا پوستی۔ اوئے اج مدان کس نے مارنا، اج پتہ لگے گا ویر تے دوستی۔ کوٹھی، کوٹھی، کوٹھی۔ پوستی دی کنڈ لگ گئی۔ دلہ بھٹی وی الہڑ جوان سی، آیا تے اپنا رنگ جمایا۔ کوٹھی، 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 کوٹھی۔ کوٹھی، کوٹھی، کوٹھی۔ ہائے، کوٹھی، کوٹھی، کوٹھی۔ ہائے، کوٹھی، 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 کوٹھی۔ او جوڑ پے گیا۔ اوئے ماکھا تے عبداللہ بھٹی۔ کوٹھی، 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 کوٹھی۔ اوئے کوٹھی، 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 کوٹھی۔ اے آ! او بلے بلے وی بھٹی نے میدان ماریا، بلے بلے بھٹی نے میدان ماریا، بلے بلے بھٹی نے میدان ماریا، بلے بلے بھٹی نے میدان ماریا، بلے وی بھٹی نے میدان ماریا۔ تہاڈی دلہ بھٹی جتیا تے ماں وی آ گئی۔ مبارکاں، مبارکاں، ماں نوں مبارکاں، پت نے میدان ماریا۔ مبارکاں، مبارکاں، ماں نوں مبارکاں، پت نے میدان ماریا۔ گرواں دی مہر نال، او رب دے کرم نال، او گرواں دی مہر نال، او رب دے کرم نال۔ علی جا، ساریاں قوماں نے، ہائے ہائے، میرے کول اینا ٹائم نہیں، ورنہ دو گھوڑیاں مشہور نیں۔ اک گرو نانک سرکار دیاں 12 گھوڑیاں، جیہڑیاں اوہناں دیاں بھیناں نے پائیاں اوہناں دے ویاہ تے، تے دلے بھٹی دیاں 24 گھوڑیاں، جیہڑیاں مختلف مختلف لوکاں نے اپنے اپنے مذہب دے مطابق پائیاں۔ انشاءاللہ میں اوہناں چوں اک دو چار سناواں گا۔ الحمدللہ، ایہہ 24 گھوڑیاں وکھرے وکھرے راگاں چ نیں اور مینوں ساریاں یاد نیں، علی جا۔ تے ماں نوں آکھیا، مبارکاں، مبارکاں، ماں نوں مبارکاں، پت نے میدان ماریا۔ مبارکاں، مبارکاں، پت نوں مبارکاں، پت نے میدان ماریا۔ رام جی، رام جی، رام جی، رام جی، رام جی، رام جی، آرتی اتاراں، ویر نے میدان ماریا۔ رام جی، رام جی، آرتی اتاراں، ویر نے میدان ماریا۔ او گرواں دی مہر نال، گرواں دی مہر نال، اوئے، اوئے، گرواں دی مہر نال، گرواں دی مہر نال، رب ساڈا بیڑا تاریا۔ گرواں دی مہر نال، گرواں دی مہر نال، ساڈا بیڑا تاریا۔ ونڈو نی شرینیاں، ونڈو نی شرینیاں، ونڈو نی شرینیاں، بن کے بھنبھیریاں، ویر نے میدان ماریا۔ ونڈو نی شرینیاں، بن کے بھنبھیریاں، ویر نے میدان ماریا۔ ونڈو نی شرینیاں، بن کے بھنبھیریاں، ویر نے میدان ماریا۔ تے ماں نے آکھیا، نی مریم، اگے ہو کے دس، ایہہ تے خوشی کر رہے نیں میرے پتر دی گھول کبڈی جتن دی، لیکن میں تے اک ہور کم کر رہی آں۔ آکھیا، کی کر رہی ایں؟ نی مریم رانیے، نی مریم رانیے، ویر دے چھکن وکھا۔ مریم رانیے، مریم رانیے، ویر دے چھکن وکھا۔ میں مریم بنت یوسف جوزف اعلان کرنی آں، چڑھدی جمعے رات نوں ساڈے ویر دلے دا ویاہ اے۔ مبارکاں، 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 ویر نے میدان ماریا۔ مبارکاں، مبارکاں، ویر نوں مبارکاں، ویر نے میدان ماریا۔ مبارکاں، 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 ویر نے میدان ماریا۔ ایہہ 24 گھوڑیاں اوہ نیں جیہڑی میں سمجھنا کہ اصل پنجاب اے۔ ایہناں گھوڑیاں دے وچ جیہڑیاں ہندو فیملی لوائیاں، اوہناں دے اپنے بول نیں، جیہڑی مسلماناں بھیناں نے پائیاں، اوہناں دے اپنے بول نیں، مسیحیاں دے اپنے بول نیں، لیکن ایہہ ساریاں اک ہیرو واسطے گائیاں گئیاں۔ علی جا، میری بیڈ لک، میرے وڈیاں دی بیڈ لک کہ ایہہ کدی ریکارڈ نہیں کیتیاں گئیاں۔ جے میرے وڈیاں نوں کتے اچھی جگہ تے موقع ملیا تے آکھیا، جٹا توں آیا، کوئی گھڑا شڑا سنا تے بس اوکے ہو جائے گا۔ لیکن اس علم نوں رائج نہ کیتا گیا۔ علی جا، او ججمان جی، ججمان جی، میرا چن ویر سلطان جی۔ نال ہاتھی، نال گھوڑے، لیاوے گا ساڈی بھابی جان جی۔ ججمان، ججمان جی، ججمان جی، ججمان جی۔ ایہہ گھوڑیاں دے نال دھیاں نے اپنے دوپٹے وٹانے۔ علی جا، ایہہ میں بغیر ریہرسل توں مینوں یاد آیا، میں کہیا چلو دو چیزاں میں ایتھے فکس نہیں کیتیاں، لیکن میں تہاڈے توں بغیر سنان دی اجازت چاہنا کہ بھیناں نے، دلے بھٹی دی بیوی دا ناں سی نوراں پھلراں۔ نوراں پھلراں دے جیہڑے ویلے مہندی لگی، سہیلیاں نے دوپٹے وٹائے۔ ساریاں قوماں دیاں کڑیاں اکٹھیاں ہونیاں، آکھنا نی فلانے گردوارے دے پچھے آ جاؤ، فلانی مسیت دے پچھے اکٹھیاں ہوواں گے، نالے گدھے پاواں گیاں، نالے دوپٹے وٹاواں گیاں۔ تے نوراں نے وی آنا، وچ گدھا پانا، تے سہیلیاں نے کہنا، چھوڑ دیو بیٹا، دوپٹے، ریہرسل نہیں ہیگی، تسی چھڈ دیو۔ وٹائیے وچھوڑا رت آئی نی۔ نال بھیناں نے اکٹھیاں ہونا نا، بھیناں بن جائیے وچھوڑا رت آئی۔ اوہناں چ کڑیاں نے کہنا، نی کٹنا کٹانا، لڑنا لڑانا، معاف نی، سب معاف نی۔ اک دوجے نوں معاف کرنا۔ تے علی جا، اس طرح گھوڑیاں تے گدھے رچنے۔ دلے بھٹی نال وی اوہو ہی ہویا جو اوہدے باپ نال ہویا۔ کئی ورھے، آخرکار دلے بھٹے نوں پتہ لگ گیا۔ کئی ورھے دلہ بھٹی لڑیا، کمال لڑیا۔ اوہنے بکے ملکیرے دا سر لاہ دتا، جیہڑی ماں نے قسم کھادی سی۔ پورے پنجاب دے وچ دلے بھٹی دا رولا پے گیا۔ دلی تک خبراں اپڑیاں۔ اکبر بادشاہ نے اعلان کیتا کہ اس جوان نوں مارنا نہیں، ایہنوں گرفتار کر کے میرے سامنے لیاؤ۔ دلے بھٹی نوں مذاکرات واسطے مرزا نظام الدین، جیہڑا کندھالے دا قلعہ فتح کر کے آیا سی، قصور دا رہن والا سی، اوہنے دلے بھٹی نوں چکر وچ لیاندا۔ شہزادے سلیم دا خط لے کے گیا، آکھیا کہ دلیا، مذاکرات کر بادشاہ دے نال۔ علی جا، میرے کول ٹائم نہیں کہ میں تہانوں دکھاواں۔ انشاءاللہ رہی زندگی تے اسی اپنے پینل توں تہانوں عموماً ایہہ ڈرامے دکھاندے رہاں گے، لیکن ہویا کی کہ دلے بھٹی نوں وی دادے طرح مذاکرات کرن واسطے لاہور قلعے بلایا گیا۔ جیہڑے ویلے مذاکرات شروع ہوئے تے اکبر بادشاہ نے آکھیا کہ مذاکرات برابر والیاں نال ہوندے نیں، اسی تینوں شہزادہ سلیم تے مرزا نظام الدین دی سفارش تے جو چاہویں تینوں دے سکنے آں۔ اسی تینوں صوبہ ملتان تے صوبہ لاہور دا گورنر جنرل قائم کرنے آں، پر ایہدے بدلے تینوں اپنا سر ساڈے سامنے جھکانا پئے گا تے قانون مننا پئے گا۔ دلے بھٹی نے آکھیا، اوئے سر سوہنے رب دے حضور جھکدا ای تے قانون کالی کملی والے دا مندا ای۔ اس آکھیا، جیہڑا سر ساڈے سامنے نہ جھکے، اسی اوہنوں وڈھ کے اچے برج تے لٹکا دینے آں۔ اس آکھیا، اوئے اکبر بادشاہ، اسی اس ہستی نوں منن والے آں جنھے کربلا دے وچ سر دے کے اپنی آن بان تے اسلام نوں زندہ رکھیا سی۔ آکھیا، اوہ حق تے باطل دی جنگ سی۔ آکھیا، ایہہ ظالم تے مظلوم دی جنگ اے۔ آکھیا، دلیا، توں ساڈے کئی قافلے لٹے تے سردار مارے نیں۔ اس آکھیا، اوئے بادشاہ، توں کئیاں بھیناں دے بھرا مارے نیں۔ اکبر بادشاہ نے کہیا، حد ادب، قاضی جی، دلے بھٹی دی خدمت دا ایہنوں صلہ دیو۔ ایہنے ساڈے باغی مارے نیں، ایہنے ساڈے فوجی مارے نیں، ایہنوں صلہ دیو۔ 26 مارچ سن 1579 دے وچ دلے بھٹی نوں میدان نخاس، مطلب گھوڑا منڈی، دلی دروازے لاہور پھانسی لا دتا گیا، علی جا، اور اوہدی لاش اوہدے باپ دے نال ہی دفنا دتی گئی میانی صاحب قبرستان دے وچ۔ اج اوہ جوان مناں مٹیاں تھلے ستا اے، جنھے پنجاب دی انکھ بچائی۔ اوہدے ناں دی زوردار تاڑی، ساڈا پہلا وقفہ۔